اسی نہیں کرنا. اللہ پاک نے انہوں ترک جہاد دی وجہ تو 40 سال دی ذلت رسوائی دیتی. سرگرداں وادی تیج پھر دے رہے, پتہ نہیں لگا مت ماری گئی, راہ نہ لبے جانا کدھر کرنا کیے. اللہ اکبر. 40 سال تھے سرگرداں پھر دے رہے. سیدنا موسیٰ علیہ السلام دی وفات ہو گئی, حضرت ہارون علیہ السلام دی وفات ہو گئی. پھر اللہ پاک نے یوشع بن نون علیہ السلام نو سرفراز کیتا نبوت نال. انہوں نے پھر جہاد دے قافلے تیار کیتے اور فلسطین نو فتح کیتا. قوم عمالقہ تو جڑا دا قبضہ چھڑایا, دوبارہ مسلمانوں نے ایتھے لے آ کے بسایا. تے جناب جدو جنگ جاری سی, فتح بالکل قریب آ گئی ہے, تے اثر دے قریب دا وقت ہو گیا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ دے نبی نے نہ برداشت نہیں کیتا کہ فلسطین دا علاقہ ایک رات بھی کافران دے قبضے وچ روے. بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. 20ویں صدی عیسوی دا سب تو بڑا سانحہ اور حادثہ وہ مسئلہ فلسطین ہے. یورپ دا یہودیاں دے نال ایک گٹھ جوڑ ہویا. بالآخر دے نتیجے دے اندر 1948 دے اندر فلسطین دی جگہ تے ناجائز قبضہ کر کے اسرائیل دا ایک ملک مارز وجود وچ آیا. اور پھر یورپ تو برطانیہ تو یہودی کٹھے کر کے اتھے لے آکے بسائے, اور انہوں نے مسلمانہ تے اتے ظلم دے پہاڑ توڑنا شروع کیتے جو آج تک سلسلہ جاری. مسلمان اس ظلم و بربریت نو شروع تو ہی برداشت کر دیا ہے, حتیٰ کہ اقوام متحدہ دی شرمناک دھاندلی دا نتیجہ آج جنگ دی شکل دے اندر تو آٹے سامنے. اس تو بھی بڑا ستم یہ ہے کہ امت مسلمہ بے حسی دے نال انہا مظلومہ دا تماشا دیکھ دی رہی, اور کسی نے انہوں عرب دا مسئلہ قرار دیتا, کسی نے انہوں ملکی مسئلہ قرار دیتا, کسی نے انہوں سیاسی مسئلہ قرار دیتا, اپنے اپنے مفادات اگے رکھے. آج اتھو دی چیخ و پکار بھی جس مسلمان نو نہیں سنائی دے رہی, یہ مطلب ہے دے دل دے اندر ایمان دی رمک رتی موجود نہیں. سارا ایک صرف ڈرامہ دیا, دکھاوا دیا اور بوگس جیا بیان دے دینے. اسی جڑا انہا دی اسرائیل دی بربریت دے خلاف فلسطین دے نالا, اس تو اگے کوئی قدم رکھن واسطے تیار نہیں. شاید ایدہ ایک وجہ بھی ہوئے کہ مسلمانہ نو اس خطے دے علم اور آگہی نہیں کہ وہ خطہ کتنا فضیلت آلہ ہے, اور مسلمانہ دا اولا دینار روحانی ایمانی کتنا رشتہ گہرا ہے. مکہ المکرمہ اور مدینہ منورہ تو بعد روئے زمین تے سب نالوں زیادہ مبارک اور افضل خطہ فلسطین ہے. ادھے اندر لبنان, شام, فلسطین, دمشق, یہ سارا او خطہ ہے.
اج اگرچہ یہ وکھرے وکھرے ملک نے لیکن قرآن دی اصطلاح دے اندر یہ سارا خطہ جنوں فلسطین کیا جاندہ سی یہ اوہی مبارک خطہ ہے. تو میں چند گزارشات اپنے استاد محترم دے آن تک اس حوالے نال کرنیاں چاہنا. حالات دا تقاضا اور مسلمانہ دی ذمہ داری ہے. اج ہر جلسہ، ہر وعد، ہر زبان، ہر خطیب ایدی زبان تے مسئلہ فلسطین ہونا چاہیے. حالات دی نزاکت دے مطابق اج مسلمانہ دی ذمہ داری اے ہونی چاہیے. اللہ اکبر. تو اے جنی زمین ہے نا ساری، خالق کائنات نے دی فضیلت بیان فرمائی. جدو ابراہیم علیہ السلام آگ چو با سلامت نکلے تو اے فلسطین دی طرف ہجرت کر کے گئے عراق چو. انہاں دے بھتیجے لوط علیہ السلام نو بھی اللہ نے نبی بنایا، وہ بھی اتھے ہی رہے. ابراہیم علیہ السلام دے بیٹے اسحاق علیہ السلام دا مسکن اور مدفن بھی فلسطین ہی رہا. اور پھر انہاں دے بیٹے یعقوب بھی اتھے ہی رہے جب تک یوسف علیہ السلام خوہ چو نکل کے پھر سارا واقعہ عزیز مصر نہیں بن گئے. اے انبیاء دی سرزمین ہے. اللہ تعالیٰ نے دی فضیلت بیان فرمائی. خالق کائنات اعلان فرماتے نے وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا التي باركنا فيها للعالمين. فرمایا ابراہیم علیہ السلام تے لوط نو اس زمین دی طرف جنوں سارے جہاناں واسطے مبارک بنایا. ادھر اللہ فرماندے نے اسی پناہ دیتی. انہاں دی ہجرت گاہ بن گئی. ایک اور جگہ تے خالق کائنات فرماندے نے، مالک کائنات اعلان فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. والتین منو انجیر دی قسم، والزیتون منو زیتون دی قسم. دنیا دے اندر سب نو زیادہ انجیر تے زیتون دی سرزمین فلسطین ہے. اللہ فلسطین دے پھلاں دی قسم کھا کے اس مبارک زمین دیاں برکات نو بیان پیا کردا ہے. ایتھے برکتہ مادی بھی نے تو روحانی بھی نے. اور دوسری زمین تور سینہ دی قسم اٹھائی تے تیجی مکہ شہر دی قسم ہے. تینوں ہی زمینہ بڑیاں مبارک نے جدی قسم ابن کثیر فرماتے نے تین تے زیتون تو مراد فلسطین دی زمین ہے. اللہ اکبر. ایک اور جگہ تے خالق کائنات اعلان فرماتے نے جدو موسیٰ علیہ السلام نو رہائی مل گئی، نجات مل گئی فرعون تو اللہ نے فرمایا جاؤ اس فلسطین نو جتھے اعمال کا دا قبضہ انو آزاد کرواؤ تے جہاد کرو. تے سیدنا موسیٰ علیہ السلام فرماندے نے یا قوم ادخلوا الارض المقدسۃ التي كتب اللہ لکم ولا ترتدوا على ادبارکم فتنقلبوا خاسرین. اینو ارض مقدسہ بھی قرآن نے آکھیا ہے تے ارض مبارکہ بھی قرآن نے آکھیا ہے. اللہ اکبر. خالق کائنات اعلان فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. مالک کائنات اعلان فرماندے نے اس زمین دے اتے مسجد اقصی جیدہ گرد و نواز سارا گرد و پیش مبارک ہی مبارک ہے. مادی برکات بھی نے، روحانی برکات بھی ہے، برکتان علی بھری ہوئی سرزمین ہے. اے انبیاء دی سرزمین ہے. اللہ اکبر. ابراہیم علیہ السلام دی ہجرت گاہ ہے، انبیاء دا مسکن ہے. ہزاراں نبیاں دیاں تھے قبرہ موجود نے اور صحابہ کرام دی زیارت واسطے جایا کر دے سن. عاملہ دے
دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہم بارک لنا فی شامنا اللہم بارک لنا فی یمننا یا اللہ ساڈی شام دی سرزمین وچ برکتاں پا دے یا اللہ یمن دے اندر برکتاں فرما دے صحابہ فرماندے نے سونیا دی وجہ کی ہے اللہ اکبر کبیرہ فرمایا یا اللہ یہ شام تے یمن دی زمین تے برکتاں فرما دے ایک اور حدیث پاک وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے فتوبہ للشام شام والیاں نو مبارک ہوئے شام والیاں نو مبارک ہوئے صحابہ فرما دے نے سونیا دی وجہ کی ہے شام والیاں نو مبارکاں دے رہے ہو آمنہ دلال اسلام فرما دے نے لِأَنَّ مَلَائِكَةَ الرَّحْمَانِ بَاسِطَةٌ أَجْنِحَتَهَا عَلَيْهَا اس واسطے کہ رحمان دے فرشتے اس سرزمین تے اپنے پرانوں بچھا کے رکھ دینے اپنے پرانوں سرزمین تے بچھا کے رکھ دینے پھیلا کے رکھ دینے اے ساری زمین تے اللہ دے فرشتے جڑا اے دے آتا کر کے مبارک ہوئے شام آلے آلو آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میری امت دے لوگو تسی جڑا تے مختلف گروہاں دے اندر مختلف لشکران دے اندر مختلف جماعتاں دے اندر وہ تقسیم ہو جاؤ گے ایک لشکر شام دے اندر ہوئے گا ایک لشکر جڑا یمن دے اندر ہوئے گا ایک لشکر عراق دے اندر ہوئے گا ابن حوالہ رضی اللہ تعالیٰ نے فرما دے نے سونیا جدو انہیں لشکر ہون میں اگر او دور پا لواں تے پھر مینوں تعین کر دیو میرا کدھر شمار ہونا چاہیے آمنہ دلال فرما دے نے علیکہ بالشام شام دے لشکر دے وچ شریک ہونا اپنی سعادت سمجھ لینا لازم سمجھنا کہ شام دے لشکر دی جگہ مل جائے شام دے گروہ تے جماعت تے جتھے دے اندر لشکر میں فرمایا اس واسطے کے خالق کائنات دے جننے پسندیدہ تے برگزیدہ تے چنیدہ تے نیک تے خیار تے ابرار جننے بندے ہونگے اللہ سارے انہوں کٹھیاں کر کر کے ملک شام دے اندر کٹھیاں فرما دوے گا فرمایا اس واسطے یہ شام نہ جا سکو پھر یمن دے لشکر دے اندر دور جانا اتھے دے تلاب تے پانیاں تو فیدہ اٹھانا تے نالا اپنے فرمایا خالق کائنات نے منو فتنیاں تو حفاظتی زمانہ دیتی ہے اے شام تے شام والے آلو اللہ نے زمانہ دیتی ہے ایتھے کدی بھی کفر دا گلگلہ نہیں رہے گا ایتھے کدی بھی کفر دا غلبہ نہیں رہے گا ایتھے ایمان ہی قرار پکڑے گا آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام فرما دینے اذا فسد اہل الشام لا خیر فیکم جدو شام والے فلسطین والے خراب ہو گئے پھر تو انہوں دنیا تے کتے بھی خیر تے ایمان تے نیکی کتے بھی نظر نہیں آئے گی اے جتھے آج جانگے نا فلسطین دا مسئلہ اے شام فلسطینی کوئی نام دے حدیث پاک دے اندر اللہ اکبر کبیرہ میرے محترم پیارے بھائیو اللہ نے جتھے میدان محشر لانا ہے اے شام دی سرزمین ہوئے گی جتھے اللہ نے میدان محشر بپا کرنا ہے اللہ اکبر کبیرہ ایک حدیث وجہ ہے کہ عراق دے چنگے بندے شام جا جانگے شام دے برے بندے عراق ٹور جانگے اے شام ہر حال دے اندر شام دا خطہ جڑا ہے مبارک اہل ایمان واسطے آماج گا دے اور ایتھے ایک مسجد ہے جنہوں مسجد اقصیٰ کیا جاندہ ہے اے دنیا دے اندر دوسری بڑی جامع فضیلت والی مسجد ہے پہلی مسجد جڑی کائنات دے اندر سبنا پہلی مسجد بنی وہ مسجد حرام ہے جنہوں بیت اللہ کیا جاندہ ہے خالق کائنات فرما دینے ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا وہدن للعالمین سب نالو پہلی مسجد بیت اللہ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو میں پوچھیا پھر مسجد حرام تو بعد کیڑی مسجد بنی آپ نے فرمایا مسجد اقصیٰ فرمایا دونوں دے درمیان کتنا کو فاصلہ فرمایا 40 سال دا اللہ اکبر کبیرہ یعنی آدم علیہ السلام نے بیت اللہ بنایا تے آدم علیہ السلام نے جاؤنا دی اولاد وچو مسجد اقصیٰ بھی ادوں تو چلی آ رہی ہے 40 سال دا درمیان جو فاصلہ سی اللہ اکبر میرے محترم پیارے بھائیو اے دوسری بڑی
مسجد اے مسلمانہ دا پہلا قبلہ دے اے جڑے آمنہ دے لال جناب محمد کریم علیہ السلام اے جدو نماز دا حکم آیا تے آپ قبلہ اول دی طرف مسجد اقصی دی طرف منہ کر کے نماز پڑھ دے رہے حتیٰ کہ مدینہ پاک آ گئے آپ دے دل دی چنتا آپ دے دل دی خواہش آپ دے دل دی تمنا ایسی مالک کائنات میرا قبلہ بیت اللہ نو بنا دے ابراہیمی قبلہ بنا دے خالق کائنات نے 16 مہینے مدینے چ آمنہ دلال جدو نماز پڑھ دے رہے تے آمنہ دلال دی خواہش نو پوریاں فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها آج جو بابا نہیں آیا ایک سے کڑاؤ جڑا بابا وہ نعرے مارن والا یارو دا فائدہ ایک تے آسی نا ساہ سو کڑائی رہ دے سی اللہ اکبر کبیرہ ویہ لو تو بغیر بندے بول دے ہی کوئی نہیں اللہ اکبر انہا پتہ نہیں 21 طریق نو بولنا آج بولو گا مصطفیٰ دی شان سے عظمت واسطے آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اے قبلہ اول تے اے پوری کائنات اے ہی امت ہے جنہوں اللہ نے 2 قبلیاں والی سعادت اعزاز نصیب فرمایا میرے مصطفیٰ علیہ السلام بیت اللہ والمو کر کے نماز پڑھے پہلا قبلہ اول ہے ساڑھا میرے پیارے نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی معراج گاوی فلسطین آمنہ دلال بیت اللہ دے اندر جڑا حتیم جگہ جتھے بغیر چھت دے گلائی دی چھوٹی چھوٹی دیوار اتھے آرام فرما رہے سر اللہ دے فرشتے آئے براغ دی سواری تے سوار کیتا تے لے گئے سدھے مسجد اقصی دے اندر جڑی فلسطین دے سب نو مبارک جگہ دے اتھے اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرسمانہ دی سیر کروائی گئی واپسی دے اتے جدو تشریف لے آئے اللہ نے اپنی قدرت کاملہ دے نال سارے نبیوں نو جمع فرمایا حضرت جبریل نے اذان کہہ دیتی ہر نبی دی خواہش ہے اج نبیاں دی امامت قیادت سعادت سیادت میں جو مل جائے عاملہ دلال فرما دینے فقدمنی جبریلو میرے مصطفیٰ جبریل نے انج بازو تو پکڑ کے مسلح دے کھڑا کر دیتا اور میں تسی جتھے بھی ہو اے ہو ہی نہیں سکتا تیرے اگے کوئی کھلو ہی نہیں سکتا انہوں آخ دینے مقام محمد تو کی جان شان خیر الانام محمد آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام دی امامت مسجد اقصی پتہ کیوں ہوئی اللہ نے شان مصطفیٰ نو ہے ویدہ تے ظاہر تے باور تے دنیا نو دسنا سی کہ مسجد اقصی بے شک سارے نبیاں دی سرزمین پر مصطفیٰ دے آ جانے دے بعد اتھے شریعت امامت قیادت سیادت قبضہ ہوئے گا تے آمنہ دلال تے دی امت نہ ہوئے گا آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ہے جڑی حدیث پاک ہے حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اسی نبی کریم علیہ السلام کو پوچھیا سونے حبیب پیغمبر مسجد نبوی زیادہ افضل ہے یا مسجد اقصی زیادہ افضل ہے آمنہ دلال فرمان دینے میری مسجد دے اندر صلاۃ فی مسجدی فرمایا میری مسجد دے اندر ایک نماز مسجد اقصی دی 4 نمازاں دے برابر ہے یعنی مسجد اقصی دی ایک نماز 250 نماز جنہ ثواب تے مسجد نبی دے اندر ایک نماز ادھا 1000 نماز جنہ ثواب تے نال رسول کریم علیہ السلام فرمان دینے ان قریب ایسا وقت بھی آئے گا کہ مسجد اقصی نو دیکھن واسطے ایک گھوڑے دی غلام جنی ایک گھوڑے دی لگام جنی جگہ کسے بندے نے مل جائے جتھے بیٹھ کے مسجد اقصی بیت المقدس نظر آندہ ہوئے آمنہ دلال فرمان دینے اے گھوڑے دی لگام دلی جگہ جتھوں مسجد اقصی بیت المقدس نظر آندہ ہوئے خیر اللہ من الدنیا جمعیہ ساری کائنات نالوں بہتر ہے ساری دنیا نالوں بہتر ہے گھوڑے دے لگام جنی جگہ جنوں مل جائے جتھوں مسجد اقصی بیت المقدس نظر آندہ ہوئے
اے ادو ہوئے گا جدو مسجد داخل اکثر مسلمانوں دے داخلے بند ہو جان گے ایسا دور آئے گا ایتھے جناب کافران دے قبضے ہو جان گے مسلمانوں نو کڈیا جائے گا ایتھے نہ دا داخلہ بند ہو جائے گا حدیث اشارہ کر رہی ہے کہ ادو جڑے بندے نو اینی کی جگہ مل جائے ایک جڑا گھوڑے دی لگام جنی جگہ جتھوں دوروں یوں مسجد تے بیت المقدس نظر آندا ہوئے فرمایا ساری کائنات نالوں زیادہ افضل ہوئے گی آمنہ دے لال جناب محمد کریم علیہ السلام فرما دینے لا تشد الرحال الا الى ثلاثت مساجد آپ فرما دینے 3 مسجداں دے علاوہ صرف دیکھنا زیارت کرن جانا ثواب سمجھ کے جائد کوئی نہیں مسجد حرام تے مسجد نبوی تے مسجد اقصی ایتھے صرف زیارت ویکھن واسطے عبادت تے ثواب سمجھ کے جاؤ اللہ پاک ثواب صرف ویکھنا ہی عبادت بن جاندا ہے ویکھنا ہی ثواب بن جاندا ہے زیارت ہی ثواب بن جاندی ہے اللہ مسجدہ جگہ تو علاوہ کسے اور مزار دی زیارت جڑی انہوں ثواب نہیں کیا جاندہ سفر کرنا ہی حرام ہے اے کیڑے ملانگ نے جڑے ملتانوں لاہور نو ننگے پیر تورے نے زیارت واسطے جائز ہی کوئی نہیں سفر جائز ہی نہیں یہ زیارت واسطے جانے ہی جانا ہے تے 3 جگہ نے جتھے جاؤ جتھے زیارت واسطے جاؤ گے اللہ یہ بھی ثواب تے عبادت بنا دوے گا رسول کریم علیہ السلام فرما دینے اے او مبارک خطہ ہے جتھے دجال داخل نہیں ہو سکے گا ایتھے ایمانداراں دا لشکر ہوئے گا ایتھے ایماندار ہی قرار پکڑن گے ایتھے دجال داخل نہیں ہو سکتا اللہ اکبر کبیرہ آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اور بھی بڑیاں فضیلتہ بیان فرمائیاں میں گل شارٹ کرنی چاہنا اے بیت المسئلہ فلسطین جیڑا اج مسلمانہ دا جڑا ہیکل نہیں جے لوکاں نے بھی ایک پراپوگنڈا کیتا اسی جی مسجد اقصی ڈھا کے ہیکل سلیمانی اور سلیمان علیہ السلام نے ہیکل نہیں بنایا سلیمان علیہ السلام نے مسجد تعمیر فرمائی اللہ اکبر کبیرہ اے مسجد اسلام دی اصطلاح ہے ہیکل اسلام دی اصطلاح نہیں آج یہودی پراپیگنڈا کر دینے یہ مسلمانوں نے ہیکل سلیمانی ڈھا کے تے مسجد اقصی تعمیر کیتی ہے اسی مسجد ڈھا کے سلیمان دا ہیکل دوبارہ تعمیر کرنا ہے اے جھوٹ دا بلندہ تے فریب تے فراڈ ہے اور میرے پیارے بھائیو کوئی ہیکل سلیمانی سلیمان سلام نے نہیں بنایا انہاں تے مسجد تعمیر فرمائی تے مسجد تعمیر فرمائی مسجد دی بنیاد نہیں رکھی مسجد دیاں بنیاداں چکیاں جب ابراہیم علیہ السلام تو پہلے بھی قبلہ موجود سی انہاں مسجد بیت اللہ دی بنیاد نہیں رکھی بنیاداں نو اٹھایا بنیاد آدم علیہ السلام سے دور تو چلی آ رہی سی سلیمان علیہ السلام نے جدو مسجد اقصی نو تعمیر کیتا پھر 3 دعاواں کیتیاں پہلی دعا کیتی یا اللہ میں نے ایسا قوت فیصلہ دے دے جو تیرے حکم دے مطابق ہوئے تے ایسی حکومت دے دے جڑی کسی اور نو دنیا چنا دیتی ہوئے تے تیسرا فرمایا میرے سونے اللہ جی جڑا بندہ اس مسجد اقصی دے اندر آ کے نماز پڑھ لے اور نماز پڑھ کے جدو جائے تے گناہاں تو انج پاک ہوئے جو ماں دے پیٹ وچوں بچہ بے گناہ پیدا ہوندا ہے چلو لب گئے نے 2-3 ماشاءاللہ میں گزارش کر رہا اللہ اکبر میرے محترم پیارے بھائیوں میں گزارش کر رہا ایک نماز جڑا بندہ اتھے پڑھ کے باہر نکلے اللہ انہوں گناہاں تو انج پاک کر دیں دینے جب اللہ اکبر ماں دے پیٹ وچوں بچہ عجیبہ اس واسطے اے جڑی فلسطین دی زمین ہے نا اے ابراہیم علیہ السلام دی جردگاہ سی ابراہیمیہ اللہ اکبر کبیرہ اے ساڑھے پیارے نبی نے امامت کروائیے اللہ نے شرف سے شرافت اس امت نو عطا فرما دیتی ہے پہلیاں ساریاں امتاں دیاں فضیلتاں سعادتاں امامتاں اللہ نے ساریاں منسوخ کر دیتیاں نے ہن جنہ بھی پورا خطہ پاک جنی زمین ہے ساری یہ دیتے اگر شریعت چلے گی تے آمنہ دے لال جناب محمد دی چلے گی خالق کائنات فرما دینے سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہو لنریہو من آیاتنا انہو ہو السمیع البصیر ہون شریف
مصطفیٰ دور آ گیا آمنہ دے لال دا ہن کوئی کہے ساڈا اوتھے قبضہ ہے ساڈی آبائی زمین سب جڑا منسوخ ہو گیا فضیلتاں ہن جناب مسلمان مسجد بناندے نے مسجد اصطلاح اسلام دی ہے اور دور نبوی کا زمانہ آ گیا دور نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا ہر ستارے میں پڑی ہے روشنی ہر کلی کو مسکرانا آ گیا استاد محترم تشریف لائے نے زیادہ دیر انشاءاللہ نبھانا نہیں میں گل مقامہ دور نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ اور ہر ستارے میں پڑی ہے روشنی ہر کلی کو مسکرانا آ گیا دور نبوی کا زمانہ پرچم دین نبی رہے گا سر بلند کفر کو گردن جھکانا آ گیا کفر کو گردن جھکانا شاد ہونٹوں پر ہے نعت مصطفیٰ شاد ہونٹوں پر ہے نعت مصطفیٰ ہاتھ بخشش کا بہانہ آ گیا تو میرے پیارے بھائیو اس خطے نو فتح کرنا یہ بڑا ضروری ہے حضرت حدیث پاک میں چاہتا ہے جدو موسیٰ علیہ السلام نو رہائی نجات دیتی اللہ نے فرعون تو پھر اللہ نے انہوں نے حکم دیتا جہاد دا تے کہن لگے ذہب انت وربک فقاتلا انا ہاہنا قائدون تسی جا کے لڑو جے فرعون کو لو بچایا ہی تے ہن اگے عمران دا پروگرام ہی تسی دے تیرا رب جا کے لڑے اسی نہیں کرنا اللہ پاک نے انہوں نے ترک جہاد دی وجہ تو 40 سال دی ذلت رسوائی دیتی سرگرداں وادی تیج پھر دے رہے پتہ نہیں لگا مت ماری گئی رائی نہ لبے جانا کدھرے کرنا کیے اللہ اکبر 40 سال تھے سرگرداں پھر دے رہے سیدنا موسیٰ علیہ السلام دی وفات ہو گئی حضرت ہارون علیہ السلام دی وفات ہو گئی پھر اللہ پاک نے یوشع بن نون علیہ السلام نو سرفراز کیتا نبوت نال انہوں نے پھر جہاد دے قافلے تیار کیتے اور فلسطین نو فتح کیتا قوم عمالقہ تو جڑا دا قبضہ چھڑایا دوبارہ مسلمانہ نو ایتھے لے آکے بسایا تے جناب جدو جنگ جاری سی فتح بالکل قریب آ گئی ہے تے اثر دے قریب دا وقت ہو گیا ہے اللہ اکبر کبیرہ اللہ دے نبی نے نہ برداشت نہیں کیتا کہ فلسطین دا علاقہ ایک رات بھی کافران دے قبضے وچ روے اسمان والے منہ کر کے فرمان دینے اے سورج نو مخاطب کر کے انکے معمورت وانا معمورن سورج تو بھی اللہ دے حکم دا بندے ہیں تے میں بھی اللہ دے حکم دا معمورا اللہ اکبر پھر خالق کائنات ان فرمان دینے اللہم بسہا لینا یا اللہ جو سورج ساڑھے دے روک دے اللہ اکبر فلسطین دی فتح واسطے اللہ نے کائنات دا نظام روک دیتا ہے فلسطین دی فتح واسطے اللہ نے سورج روک دیتا ہے فلسطین دی فتح واسطے رب نے جڑا لیل و نہار دا نظام روک دیتا جائے میرے محترم پیارے بھائیو انک وقت کے کل دا انتظار کیتا جائے اللہ دے نبی یوشع بن نون نے گوارا نہیں کیتا کہ ایک رات بھی اتھے فلسطین دے اندر کافرہ بے ایمانہ دا قبضہ روے پھر میرے پیارے نبی جناب محمد کریم علیہ السلام فرما دینے
چھ نشانیاں قیامت تو پہلے یاد کر لو. ایک تے میں دنیا تو ٹر جانا ہے یعنی میری وفات بڑی علامت ہے. تے دوسرا فرمایا بیت المقدس جدو فتح ہو جائے سمجھ لینا قیامت قریب آ گئی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر پھر بیت المقدس نو فتح کیتا گیا. واقعہ بڑا مشہور ہے. اللہ اکبر 40 دن دا محاصرہ کیتی رکھیا. حضرت ابو عبیدہ ابن الجراح اس لشکر دے سپاہ سالار سن. انہاں خط لکھیا انگے جناب عیسائیاں نو کہ جا تے اسلام قبول کر لو یا پھر جزیہ دے دیو تے یا پھر جڑا جنگ واسطے تیار ہو جاؤ. وہ کہنے لگے اسلام بھی قبول نہیں کرنا تے جزیہ بھی نہیں دینا. اللہ اکبر. سیدنا ابو عبیدہ نے اپنے لشکر نے گھر گھیرا پا لیا. 40 دن محاصرہ رکھیا تے جدوں تھک گئے فوجی تے کمک دی لوڑ پہ گئی تے خط لکھیا امیر المومنین نو. امیر المومنین مدینے جو ساڈی مدد واسطے لشکر بھیجا جائے تے نالے انتظامات کیتے جان. سیدنا عمر نے خط لکھیا واپسی جواب دے اندر فرمایا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون. اللہ دے فرما رہے مومنہ صبر کرو ڈٹے رہو تے سرحدہ تے قائم رہو کامیاب ہو جاؤ گے. تسی کمک پہ مانگ دے ہو. حضرت ابو عبیدہ نو خط ملیا تے انہوں نے جواب دے اندر خط پھر دوبارہ لکھیا تے صرف ایت کریمہ لکھی سلام لے کے فرماندے نے اعلم انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباتہ ثم یہید فتراہ مصفرا ثم یکون حطاما وفی الآخرت عذاب شدید. ومغفرت من اللہ ورضوان. خط لکھیا ایت صرف لکھی. حضرت عمر خط لے کے مدینے دے بازاراں چ نکل گئے. انصاریاں نو صحابیاں نو سارے نو کٹھیاں کر کے فرماندے نے اے ابو عبیدہ تانوں جہاد دی دعوت دے رہا جے. اے ابو عبیدہ تانوں جہاد واسطے بلا رہا جے. بیت المقدس دی فتح واسطے بلا رہا ہے. اے دنیا دا پیار چھڈ کے او کہندا مر تے پھر بھی جانے ہی جانے. اے دنیا کھیل تماشا تے ہار دیے. تسی دنیا نال دل لا کے ساڈی مدد واسطے کیوں نہیں آندے. خط جناب ادھروں اللہ پاک نے فتح دی خوشخبری دے دیتی. حضرت مدینے دے اندر فتح دی بشارت پہنچی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے لکھیا پہنچیا کہ تانوں بلا رہے نے چابیاں لینیاں نے تے امیر المومنین آ کے لوے. آپ سواری تے نکلے نال غلام لیا. سواری ماڑی سی. اتنا سفر تو پیدل کرنا ہے اتنا میں پیدل کرنا ہے. اللہ اکبر. وارو واری جناب سفر کر دینے. جدو بیت المقدس قریب آیا تے سواری تے سوار ہون دا نمبر غلام دا تے پیدل چلن دا عمر بن خطاب دا. یہ منظر پیش کرتا ہے فقط اسلام دنیا میں کہ آقا چل دیے پیدل سواری پہ غلام آیا. عمر ابن خطاب دے دور میں فتح ہو گیا. پھر جناب گردش عجام ہوندی رہی. پھر صلیبیاں نال صلاح الدین ایوبی دی جنگ ہوئی. میں آخری گل کرا اللہ اکبر. استاد محترم دیاں نصیحتاں سنیاں نے. اللہ سانو اج دا سننا سنانا قبول و منظور فرما کے اجر جزیل نصیب فرمائے. صلاح الدین ایوبی دے چہرے تے کدی مسکراہٹ نہیں سی ہوندی. ایک کہن لگا تہاڈے چہرے تے کدی مسکراہٹ نہیں آئی. تے صلاح الدین ایوبی کہندے نے کیف یتیب لی الفرح والطعام ولذت المنام. مینوں خوشی کیویں ہوے مینوں کھانے دا مزہ کیویں آوے مینوں آرام دی نیند کیویں آوے. بیت المقدس تے عیسائیاں دے قبضے دے اندر ہے. جنہاں لوکاں نوں سرزمین دا پتہ جنہاں دے دل ایمان دا جذبہ رکھ دے نے جو خطے دے نال دھڑک دے نے. جنہاں نوں امت مسلمان دی قدر و اہمیت دا پتہ ہے. جنہاں نوں اللہ اکبر
فلسطین دی مبارک خطے دی فضیلت دا پتہ ہے اللہ دی قسم ہے او تے اثر تو مغرب تک دا درمیان وقت بھی کافران دے نرگے چ نہیں رہن دے دے اج بے ہو گئے نے مسلمان سارے اور میرے پیارے بھائیو اج اس تو ود کے چیخ چگاڑ اگر میرے زمین تے جڑا دھڑکن پیدا نہیں کر دی پھر دسو کیڑے منظر دا انتظار پہ کر دیو اج ساڈا مبارک خطہ لہو لہو نظر آ رہا ہے امت مسلمان دا انگ انگ جڑا لہو نظر آ رہا ہے اج اوتھے مسجداں چلو ہوئے ہسپتالاں چلو ہوئے بازاراں چلو ہوئے اور تیرے میرے اپنے مفادات نے اسی سیاسی دے بیان دے کے اور گونگلوਆਂ تو مٹی جھاڑ کے فرض ادا کرنا سمجھنے عوام نو دھوکا دے رہے ہیں اور بدبختو کل قیامت دے والے دن اللہ دی بارگاہ چ کی جواب دیو گے خالق کائنات یہ نہیں کہتا سیاسی بیان دیو اللہ یہ نہیں کہتا کہ تسی کو اخلاقی حمایت جاری ہے مالک کائنات دا دو ٹوک لفظاں جلان اللہ فرما دینے مالکم لا تقاتلون فی سبیل اللہ والمستضعفین من الرجال والنساء والولدان الذین یقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا کیڑی حمایت چاہیے اللہ دے مظلوم بندیاں واسطے قتال کیوں نہیں کر دے جہاد کیوں نہیں کر دے میدان کیوں نہیں سجا دے اے قاضی نہیں رکھے آجے سارا پلندہ اگر تسی مسلمانہ دے بیت المقدس دی حفاظت نہیں کرنی اور مسلمانوں آج سارے ترکی بھی جنہ بیان ہی دے رہے ہیں سارے بیان دے رہے ہیں پر اتھے بدماشی اور جندر اضافہ ہی ہوتا جا رہے ہیں اللہ دی قسم ہے آج اگر مسلمان کٹھے ہو جان کسے کافر دی جرت نہیں کہ رات پیدا ہونے والے بچے دی طرح بھی کوئی اشارہ کر سکتا اور جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا تو یاد رہا خود ہوش میں آنا بھول گئے تکبیر تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے اللہ اکبر جو ہے یہ قرآن مبین اللہ اکبر درس مبین جڑا سانو آمنہ دلال نے دیتا ہے فرمایا مالکم لا تقاتلون مالکم لا تقاتلون کرو خط ترجمہ اخلاقی میں آتے سیاسی بیان ہے قرارداد پیش کرنی ہے مالکم لا تقاتلون دا ترجمہ قرارداد پاس کرو اللہ دی قسم انہا مظلومہ دنالے محذب مذاق جڑا سی شروع کیتا ہے ساڑھا صرف ایک ہی فریدہ قرآن بیان کردہ ہے کہ جدو کافر انی سطح سے حملہ آور ہو جان پھر پوری دنیا دے مسلمانہ دے ہوتے انہا دا جہاد دے میدان تے ساتھ دینا ساڑھے تے واجب ہو جاندہ ہے اللہ سمجھن دی توفیق